غیرت اللہ دا انعام ہے. اس واسطے حضور نے فرمایا دیوس بندہ نہ جڑا وہ جنت دی خوشبو بھی نہیں پائے گا. دیوس دی ہن زیادہ تعریف میں تو نہیں کر سکتا، فضل احمد چشتی صاحب کر سکتے ہیں، لیکن ایک گل ضرور ہے کہ جو اپنی دھیاں بہناں نو جا کے کافر سفیراں نال ہاتھ ملواوے تے فوٹو کھچواوے، کم از کم یہ ہے کہ بھی دیوس ایویں تے نہیں ہوندے تے ایویں تو گھٹ بھی نہیں. ہولی ہولی بول دو، اونچی بولو. ایویں دے ہوندے دھی بہن نو جا کے جڑا ہاتھ ملواوے لوگاں نال تے فوٹو کھچوائے، ایمانداری نال دسو اون دے وچ کوئی غیرت دی رتی ہو سکتی؟ اج دی میری تقریر تو بعد ایک گل پکی ہے، یا تے تساں پارٹیاں چھڑ دینیاں نے اپنی لبرل تے یا دین نو اللہ حافظ کہہ دینا. سنو وہ اس واسطے میں کہہ رہا کہ تواڈے کول کوئی حجت میں نہیں چھوڑ کے جا رہا کہ قیامت والے دن کوئی اے آکھے کہ یا میرے مالک کوئی سانو دستا تے اسی انہاں بے ایماناں نال نہ مل دے. سانو پتہ ہی نہیں، سانو مولویاں پیراں دسیا ہی نہیں. اول تے انہاں سارے بزرگاں تانوں وقتاً فوقتاً دستے ہی رہندے نے، تے جے اگر کوئی کہہ رہا ہے کہ سانو نہیں اطلاع ملی تے